محبوب جی سنیا ہی نہیں سنکتب ما قالو وقتلہم الانبیاء بغیر حق سونیا اسی اس گل نو لکھ بھی لیا تے اے جڑے یہودی نے انہاں نے انبیاء نو پہلے بھی قتل کیتا ہے بغیر حق تو نجائز انہاں انبیاء نو ماریا ہے سونیا انہاں یہودیاں نو انہاں سچا نہ سمجھو یہ بڑے دگے باز نے بڑے فریبی نے وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ تے اسی قیامت دے دن انہاں نو جہنم دی اگ دا عذاب دیاں گے ویکھ لے ہن میرے محبوبہ اے قرآن بنا کے میں ابو بکر دی گواہی نو تیرے تے نازل کر دیتا ہے قیامت تک جننے علماء آؤں گے خطابہ آؤں گے ممبر و محراب دے اندر قرآن دی اس آیت نو پڑھ دے رہن گے صدیق دی صداقت دے تذکرے کر دے رہن گے یہ ہے میرا ابو بکر صدیق قید رضی اللہ ابو قحافہ نام انہاں دا عثمان سی کنیت ابو قحافہ سی ایک دن معبد خانے چاہے جتھے انہاں دے بت پئے کہنے لگے ابو بکر نو نال لائے فرمایا پتر تو انہاں بتاں دی پوجا پاٹ کر تے میں ذرا اپنے اونٹاں واسطے چارہ لے کے آنا تو ایتھے عبادت کر لے ہن بت سامنے نے تے حضرت ابو بکر صدیق آندے نے میرا ضمیر ملامت کرے کہ یہ تینوں کچھ نہیں دے سکتے اجے کلمہ نہیں پڑھیا بتاں دے سامنے باپ نے بڑے بڑے اچھے کھانے رکھے نے تے آندے نے الا تاکلون کھاندے نہیں بھائی بتاں نوں مخاطب ہو گیا کھاندے نہیں ایڈے ایڈے اچھے کھانے پے میں کہا ہن اج کل دا کوئی مولوی ہوندا سارے ہی کھا جاندا کوئی نہ تے انہاں دا ہی لگنا ہے بولتے نہیں مولوی بڑے کام یعنی کہ اس معاملے بڑے تنی نے نا یا کوئی پیر ہوندا انہیں آپ ہی کھا جانا آج میں درباراں تے سارے پیسے آپ لے جاندے نے بابے انہاں نوں دے رہے نے لوگ بابے نوں کوئی پیسہ جاندے بولو آج جنہیں گلیاں چ چادراں پائیاں جاندیاں نے چادراں پھر بازار چ جا کے لا کے ویچ آوندے گلیاں جو پیسے کدے نے گورنمنٹ دے یہ قبراں دی پوجا کیوں نہیں بند ہوندی پیسہ تے سارا جا رہا ہے محکمہ اوقاف والے نوں ابو بکر آندے نے کھاندے نہیں تے او گو جواب آندے نے تسی بولدے نہیں تھانوں میں کہہ رہا کھاندے نہیں تے نال آندے نے میرے کپڑے پھٹے نے مینوں کپڑے تے دیو پھر بھی نہیں بولدے آندے نے یار میں بھکھا مینوں روٹی کھوا دیو پھر بھی نہیں بولدے پتھر چوک کے ماریا ایک بت دے سر دے وچ او دا سر اتوں لتھ گیا کسے دی لت باں لا دیتی جیڑا کم خلیل نے او بتاں دے نال کیتا سی اوہی کم میرے صدیق نے انہاں بتاں نہ کیتا باپ آیا چارہ لا کے لے کے تے ویکھیا جدوں اپنے عبادت خانے چ وڑدا تے ویکھیا کسے بت دا سر کوئی نہیں کسے دی لت کوئی نہیں کسے دی باں کوئی نہیں تے آندے نے ابو بکر ایک ہی کیتا ہی فرمایا ابا جی اے کھانے تسی انہاں دے اگے رکھے نے میں انہاں نوں پوچھیا تسی کھاندے کیوں نہیں تے نہ کوئی جواب نہیں دیتا تے میں کہیا مینوں بھوک لگی ہے مینوں کھانا کھوا دیو پھر بھی جواب نہیں دیتا میں کہیا میرے کپڑے پھٹے نے کپڑے دے دیو پھر بھی انہاں جواب نہیں دیتا بابا جی مینوں غصہ آیا بھی عجیب خدا نے عجیب مشکل کشا نے عجیب حاجت روا نے انہاں کو منگنا ہے دیندے نہیں اگے کھانا ہے کھاندے نہیں مینوں غصہ آیا میں کسے دی لت توڑ دیتی ہے کسے دی باں لا دیتی ہے کہ دا سر لا دیتا ہے تے ابا جی مینوں غصہ آیا میں انہاں نوں ماریا ہے ہن انہاں نوں کہو مینوں مارن کی کرن مینوں مارن فرمایا پترے بڑے بھلے مانس نے کسے نوں آندے ہی کچھ نہیں بول دے نہیں بڑے بھلے مانس نے کسے نوں کچھ آندے ہی نہیں تے ابو بکر آندے نے ابا جی ایڈے بھلے مانس جڑے اپنا دفاع نہیں کر سکتے نہ تھوڑا کتوں کرنا لے گئے اپنی بیوی دے کول ام خیر دے کول ابو بکر دی ماں دے کول
آندے نے اُمّے خیر تیرے پتر نے ویکھ لے کی نیر مارے آئی بتاں دیاں لتاں باواں توڑ دتیاں نے اللہ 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 بڑی توہین کیتی آئے نے انہاں بتاں دی خداواں دی تے اُمّے خیر دے الفاظ حدیث دے سینے چ محفوظ نے مولانا ادریس کاندلوی نے لکھے نے آندے نے ماں اُمّے خیر کی آندی ہے وے ابو قحافہ اینو کچھ نہ کہیں جدن ابو بکر نے پیدا ہونا سی مینوں آواز آئی سی اے اُمّے خیر تینو میں جک پتر دین لگا جدا عرشاں تے نام ہے صدیق رکھ دیتا ہے فرشاں تے عتیق رکھ دیتا ہے عرش معلا تے صدیق رکھیا تے فرشاں تے بولو بولو فرشاں تے عتیق رکھیا اے او ابو بکر رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں آقا فرماندے نے کام مقام الانبیاء میرا ابو بکر انبیاء دی جگہ تے کھڑا ہے نبی نہیں لیکن نبیاں دی انہیں دی دلیل کی ہے سنو ہر نبی دنیا تے آیا ہے وہ مبشر بھی ہے تے مصدق بھی ہے مبشر دا معنی کی ہے بعد چون والے دی خوشخبری دیندا ہے تے پہلے نبیاں دی تصدیق کردا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ پہلیاں دی تصدیق کرنا ہے تے بعد دے اندر تے کسے نے لاہوریو آنا نہیں جدی آقا خوشخبری دیندے نبی نے تے پہلیاں دی تصدیق کر دیتی ہے ہن پیغمبر دی تصدیق کرن واسطے بھی ایک آدمی چاہیدا ہے جیڑا میری نبی دی نبوت دی تصدیق کرے پیغمبر دے معجزات دی تصدیق کرے نبی دی شریعت دی تصدیق کرے اللہ پاک نے اپنے نبی دی امت دے اندر اللہ نے صدیق نو پیدا کیتا ہے والذی جاء بالصدق وصدق به آقا سچ لے کے آئے سچ دی تصدیق کرنے واسطے ابو بکر آئے میرے آقا علیہ السلام معراج لے کے آئے معراج دے سفر دی تصدیق کرنے واسطے صدیق آیا میرے آقا معجزات لے کے آئے انہاں معجزات دی تصدیق کرنے واسطے ابو بکر صدیق آیا میرے آقا شریعت لے کے آئے دین لے کے آئے وہ دی تصدیق میرے ابو بکر صدیق نے کیتی ہے ویکھ لے میرے آقا جدوں معراج تے جاندے نے چھٹے آسمان تے واپس آ رہے نے شیعہ دیاں دو تفسیراں نے تفسیر امی تے تفسیر حسن عسکری اے دے اندر ایک شیعہ مصنف لکھدا ہے جدوں واپس اوندے نے چھٹے آسمان تے آقا فرماندے نے جبریل منو 7 آسماناں دی سیر تے کرا کے لے چلے آئے دی تصدیق کون کرے گا تے جبریل آندے نے سونے دی تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ ہن حضرت ابو بکر صدیق مصدق نے تصدیق کر جدو آئے نا نیچے مکے چان کے ابو جال نو ملے ابو جال انداز کو نویں گل لے فرمایا ہاں نویں ابو جال رات میں حرم تو اقصا گیا اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا جنت جہنم ویکھ کے آیا تے تیرا کی خیال ہے آندا عقل نہیں بندی 40 راتاں دا سفر ہے حرم تو اقصا دا تو رات دے تھوڑے جے حصے جی کر رہے ہیں پھر 7 آسمان ابو جال اٹھتا سیدھا ابو بکر کو جاندا ہے ابو بکر کو بندہ کہے میں راتوں رات حرم تو اقصا گیا تے 7 آسماناں دی سیر کر کے آیا تیرا کی خیال ہے تے ابو بکر آندے نے اوے ابو جال دس کیا کی نہیں اے تیرا یار صدیق تیرا یار محمد کہہ رہا ہے صلی اللہ علیہ وسلم تے میرے ابو بکر نے نہیں کیا میں پہلو پوچھ لاں جا کے تصدیق کر لاں نہیں اوے ابو جال کن کھول کے سن لے جے میرے محبوب نے آکھیا تے اونے سچ آکھیا پاک آکھیا لا شک آکھیا جہان غلط ہو سکدا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی یہ ہے ابو بکر کہہ دو رضی اللہ
سب تو پہلے مکے چ کلمہ کنے پڑھیا؟ ہائے ہائے ہائے، کسی نے نبی دا معجزہ ویکھ کے کلمہ پڑھیا، کسی نے پیغمبر